अल्लाह ने ओ जन्नत दे विच हमेशा जवानी, ओ जन्नत दे विच हमेशा जवानी, जेदे विच मछली दी पैनी मेहमानी, जेदे विच सोने ते चांदी दे बर्तन, नसीबा वाले सुबहान अल्लाह बर्तन। ओ जन्नत दे विच ज़मुरदी ज़मीना, ज़मीना ते बिछियां सबज रंग कलीना, कलीना ते रेशम दे तकिए लगे ने, बड़ी ऐशो इशरत दे दरिया वगे ने। अंदाजा न जन्नत दा तुसी ला सकोगे, केड़ी केड़ी नेमत नो झुटला सकोगे। अल्लाहु अकबर। अल्लाह फरमाया फबी अय्यि आला रब्बिकुमा तुकज़्ज़िबान हुरुम मक़सूरातुन फिल ख़ियाम फबी अय्यि आला रब्बिकुमा तुकज़्ज़िबान। अल्लाहु अकबर। अल्लाह फरमाया जन्नत दे अंदर ला शरीका ला व अशहदु अन्न मुहम्मदन अब्दुहु व रसूलुहु अरसलहु बिल हक़्क़ि बशीरन व नज़ीरन व सिराजन मुनीरन बैन यदै स्साअ फमन युतिइल्लाह व रसूलहु फ़क़द रशद वहतदा वमन यअसिल्लाह व रसूलहु फ़क़द ज़ल्ल व गवा फ़इन्नहु ला यज़ुर्रु इल्ला नफ़्सहु व ला यज़ुर्रुल्लाह शैअन। नस्अलुल्लाह रब्बना अन यजअलना मिम्मन युतीउहु व युतीउ रसूलहु व यत्तबिउ रिज़वानहु व यज्तनिबु सख़तहु फ़इन्नमा नहनु बिही वलहु। अम्मा बअदु फ़इन्न खैरल हदीसी किताबुल्लाह व खैरल हदी हदी मुहम्मदिन सल्लल्लाहु तआला अलैहि व आलिहि व सल्लम व शर्रल उमूरि मुहदसातुहा व कुल्ल मुहदसतिन बिदअह व कुल्ल बिदअतिन ज़लालतिन व कुल्ल ज़लालतिन फिन्नार। या अय्युहल्लज़ीना आमनुत्तक़ुल्लाह हक़्क़ तुक़ातिही व ला तमूतुन्न इल्ला व अंतुम मुस्लिमून। या अय्युहन्नासुत्तक़ू रब्बकुमुल्लज़ी ख़लक़कुम मिन नफ़्सिन वाहिदा वख़लक़ मिन्हा ज़ौजहा वबस्स मिन्हुमा रिजालन कसीरन वनिसाअ वत्तक़ुल्लाह अल्लज़ी तसाअलून बिही वल अर्हाम इन्नल्लाह कान अलैकुम रक़ीबा। या अय्युहल्लज़ीना आमनुत्तक़ुल्लाह वक़ूलू क़ौलन सदीदा फ़अऊज़ु बिल्लाहिस्समीइल अलीम मिनश्शैतानिर्रजीम मिन हमज़िही व नफ़्ख़िही व नफ़्सिही। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। वसारिऊ इला मग़फ़िरतिन
من ربكم وجنة عرضها السماوات والأرض أعدت للمتقين۔ تمام قسم دی تعریفات، تمہیدات، تمجیدات، کبریائی، بڑائی، یکتائی، تنہائی، شہنشائی اللہ مالک العلام ذوالجلال والاکرام دی ذات اقدس و اطہر و اعلیٰ اور بالا واسطے ہے۔ انگنت لا تعداد بے شمار درود و سلام امام اعظم، امام کائنات، امام المرسلین، امام المجاہدین، سید الاولین والآخرین، امام الحرمین، امام القبلتین، جد الحسن والحسین، سیدنا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات اقدس واسطے ہے۔ محترم سامعین، اللہ رب العزت اپنے پاک کلام دے اندر فرماندے نے وَمِن كُلِّ شَيْءٍ خَلَقْنَا زَوْجَيْنِ لَعَلَّكُمْ تَذَكَّرُونَ، فرمایا اسی ہر چیز دا جوڑا جوڑا پیدا کیتا ہے، ہر چیز نو ڈبل پیدا کیتا ہے۔ فرمایا یہ مثال اسی اس لیے بیان کیتی ہے تاکہ تسی نصیحت حاصل کرو، تاکہ تسی اس مثال نو سمجھو۔ دن بنایا، اس دے مقابلے دے اندر رات بنائی، آسمان بنایا، اس دے مقابلے دے اندر زمین بنائی، مرد بنایا، اس دے مقابلے دے اندر عورت بنائی، طریقی بنائی، اس دے مقابلے دے اندر روشنی بنائی، زندگی بنائی، اس دے مقابلے دے اندر موت بنائی۔ جتھے اللہ رب العزت نے مٹھیاں چیزاں پیدا کیتیاں، اتھے کڑویاں چیزاں بھی پیدا کیتیاں۔ فرمایا اسی طرح اللہ رب العزت نے جہنم بنائی ہے تے اس دے مقابلے دے اندر اللہ رب العزت نے جنت بنائی، اور ایک جنت نو اوہی انسان ماندا ہے جڑا اپنی عقل تے نہیں چلدا، لوجک دی نہیں چلدا، ہر چیز دے اندر یہ نہیں کہندا عقل نہیں مانتی، عقل نہیں مانتی اللہ ہے، ایک خود ہی دھماکہ ہویا، ایک خود ہی آسمان زمین بنیا، ایک خود ہی انسان بن گیا۔ پہلو انسان بندر سیا، پھر اس نے ارتقاء کیتا، پھر انسان بن گیا، پھر انسان کے کچھ اور بھی بن جانا چاہیے۔ خیر مختلف طرح دے نظریات نے، افکار نے لوگاں نو گمراہ کرن دے طریقے نے۔ اللہ رب العزت فرمان دینے انسان اس تخلیق تے غور کر کہ اگر کوئی گاڑی بھی بندے نے بنانی ہوئے نا، او دے اندر پٹرول نہ چڑھا پاؤ تے گاڑی نہیں چل دی۔ فرمایا اتنی بڑی کائنات، اے سورج، اے چاند، اے ستارے، اے دن رات دا نظام، اے تخلیق شدہ سارا نظام، اے کریٹ کیتا ہوا سارا نظام۔ فرمایا سورج اپنے وقت تے نکلدا ہے، اپنے وقت تے غروب ہوندا ہے، ایدا کوئی بل نہیں، اینو کوئی بنان والا نہیں، ایدا کوئی خرچہ نہیں، ایدے پیچھے کوئی ذات موجود نہیں، گاڑی بھی خود چلانی پیندی ہے تے سورج اپنے ٹائم تے نکلدا، اپنے ٹائم تے غروب ہوندا، چند رات نو نکلدا، صبح نو نہیں نکلدا۔ فرمایا اس دے اندر تہاڈے واسطے بہت بڑی عبرت ہے، نصیحت ہے عقل والو۔ خیر میرا موضوع ہے جنت دے حوالے دے نال کچھ میں گزارشاں تہاڈے سامنے پیش کرنیاں نے۔ جیڑا بندہ دنیا تے رہ کے دنیا واسطے جیندا ہے، جس بندے نو دنیا دا نشہ لگ جائے، اس دے ذہن دے اندر جنت دا تصور جڑا ہے دور دور تک نہیں آندا، اور دنیا دے وچ اگے تو اگے نکلدا جاندا ہے۔ اللہ والا بندہ جڑا انہوں دنیا دا نشہ نہیں ہوندا، دنیا دیاں چیزاں ویکھ کے، خوبصورت تے حسین مناظر ویکھ کے اس دیاں رالاں نہیں وگدیاں، دنیا دی کسے چیز تو محرومی تے اداس نہیں ہوندا، اس نو اپنے دل و دماغ تے مسلط نہیں کردا۔ اے مومن بندے دی نشانی ہے، جدوں بھی انہوں تکلیف آندی ہے، پریشانی آندی ہے، صبر کردا ہے، اور اللہ دی رضا، اس دی جنت دی امید رکھدا ہے، اللہ دی رضا دی امید رکھدا ہے۔ جنت کیڑی جنت ہے؟ فرمایا وہ جنت جس دیاں نعمتاں بہاراں تے پھل ہمیشہ ہمیش لئی نے، ابد الاباد نے، کبھی نہ ختم ہونے والی نعمت اللہ رب العزت نوازے گا۔ او جنت فرمایا جس دی چوڑائی آسمان و زمین دی وسعت دے برابر ہے، اللہ اکبر اللہ۔
او جنت فرمایا جس دی اندر نہ بھوکھی لگے گی نہ پیاس ہی محسوس ہوئے گی. او جنت فرمایا جنتی آدمی سونے دے کنگن پہنے, سبز ریشم دے لباس پہنے, تکیاں تے ریشم دے تکیاں تے ٹیک لگائے, آمنے سامنے بیٹھے گلاں کردے ہونگے, باتاں کردے ہونگے. او جنت فرمایا اگر جنتی آدمی اس دنیا تے نظر ڈال دے سونے دا کنگن پہنے, فرمایا سورج دی روشنی اس دا نور اس طرح ختم کر دے گا جس طرح سورج دا وجود تاریاں دی روشنی ختم کر دیندا ہے. او جنت فرمایا جس دی اندر جنتیاں نو خصوصی طور تے شراب پلائی جائے گی, ایسی شراب نہیں, فرمایا لا فیہا غول ولا ہم عنہا ینزفون, فرمایا ایسی شراب نہیں کہ انسان دا دماغ خراب کر دے, انسان بیہودہ باتاں غلط حرکات شروع کر دے. او جنت فرمایا جنتی عورتاں دی صفت بیان کیتی, فرمایا جنتی عورتاں ہیریاں تے موتیاں دی طرح چمکن والیاں, خوبصورت خوبرو نوجوان ہم عمر شرمیلی نگاہ والیاں, شرم و حیا دیاں پیکر, حور مقصورات فی الخیام فبأی آلاء ربکما تکذبان. اللہ رب العزت بیوی عطا کرے گا. او جنت فرمایا جس دے اندر نہ بیماری ہے نہ بڑھاپا ہے نہ موت ہی آئے گی. او جنت فرمایا اگر جنتی حور جڑی ہے اس دنیا تے نظر ڈال دے, مشرق و مغرب دے درمیان ہر چیز روشن کر دے, ساری فضانوں خلانوں معطر کر دے. او جنت فرمایا جس دے اندر ایک کمان دے برابر ایک قدم دے برابر جگہ دنیا پر دیا نعمتہ تو بہتر ہے. او جنت فرمایا جس دے پھل دا ایک خوشہ دنیا آسمان دیاں تمام مخلوقات کھا لین پھر بھی وہ خوشہ ختم نہ ہوئی. اللہ اکبر اللہ. او جنت فرمایا اگر جنت دے ایک درخت دا سایہ اتنا طویل ہے, ترمذی دی روایت ہے, فرمایا ایک آدمی 100 سال مسلسل سفر کردا رہے پھر بھی اس درخت دا سایہ ختم نہیں ہوئے گا. او جنت فرمایا جس دے محلات سونے تے چاندی دی اٹا دے بنے ہوئے تے اس نو لگن والا گارا سیمٹ مسالہ پتھراں دا کٹیا ہویا نہیں بلکہ فرمایا کستوری دی خوشبو دا گارا لگایا گیا ہے, اور اس دے سنگریزے چھوٹے چھوٹے کینکر فرمایا موتی دے یقوت دے ہونگے, اور اس دی مٹی جیڑی ہے زعفران, ساڑھے وچ تو کئیاں نے ویکھی بھی نہیں زعفران صحیح طرح, فرمایا زعفران دی مٹی ہوئے گی, زعفران دی خوشبو پیش کرے گی. کتنی سونی جنت ہے. پھر سانو بھی جنت دی طلب کرنی چاہیے کہ نہیں کرنی چاہیے؟ ایک مومن بندہ جس دا یقین ہے او دا ایمان بالغیب ہے کہ اللہ نے جو بتلایا حق کے سچے پکے لا شک لا ریب بے عیب ہے, اس دا یقین ہے, پھر اس نے دی طلب کرنی چاہیے کہ نہیں کرنی چاہیے؟ یقیناً کرنی چاہیے. اور جنت دے بارے اللہ دا قرآن کی بیان کردہ. آئیے ذرا نقشہ قرآن دے وچوں پھر نبی دے فرمان وچوں تہاڈے سامنے بیان کراں. اللہ اکبر اللہ, غور کر دے جانا. فرمایا وَسَارِعُوا إِلَىٰ مَغْفِرَةٍ مِّن رَّبِّكُمْ وَجَنَّةٍ أَرْضُهَا السَّمَاوَاتُ وَالْأَرْضُ أُعِدَّتْ لِلْمُتَّقِينَ. اللہ اکبر اللہ. فرمایا دوڑ لگاؤ, مقابلہ کرو, جت لگاؤنا کس چیز دے اندر؟ مال و دولت کمان دے اندر نہیں, گھر بنان دے اندر نہیں, کوٹھیاں بنان دے اندر نہیں, گاڑیاں لین دے اندر نہیں, دنیا دیاں سہولیات حاصل کرن دے اندر نہیں, نہیں نہیں, کس میدان دے اندر دوڑ لگانی ہے؟ فرمایا وَسَارِعُوا إِلَىٰ مَغْفِرَةٍ مِّن رَّبِّكُمْ وَجَنَّةٍ عَرْضُهَا السَّمَاوَاتُ وَالْأَرْضُ أُعِدَّتْ لِلْمُتَّقِينَ.
اللہ اکبر اللہ. فرمایا دوڑ لگاؤ اللہ دی بخشش دی جانب, دوڑ لگاؤ اللہ دی نوازش دی جانب, دوڑ لگاؤ اللہ دی جنت دی جانب جس دی چوڑائی فرمایا آسمان و زمین دی وسعت دے برابر. کنا واسطے جنت بنائی گئی ہے؟ فرمایا اعدت للمتقین, اے جنت میں متقین واسطے تیار کی تھی, اے جنت میں متقین واسطے بنائی. تے متقین کون لوگ نے؟ فرمایا الف لام میم ذالک الکتاب لا ریب فیہ ھدی للمتقین الذین یؤمنون بالغیب ویقیمون الصلاة ومما رزقناہم ینفقون والذین یؤمنون بما انزل الیک وما انزل من قبلک وبالآخرۃ هم یوقنون. اللہ اکبر اللہ. متقین کون نے؟ اللہ والے کون نے؟ پرہیزگار کون نے؟ حرام تو بچن والے, حلال دے قریب آن والے, حرام دا ارتکاب نے کرن والے کون نے؟ فرمایا الذین یؤمنون بالغیب, فرمایا بن دیکھے جیڑی چیز اللہ نے کہہ دیتی ہے اس تے ایمان رکھن والے متقین نے. اور کیڑے متقین نے؟ نماز مستقل مداومت دے نال ہمیشہ فرض نماز ادا کرنے والے متقین نے. اور کون متقین نے؟ فرمایا صدقہ خیرات کرنے والے متقین نے. انہاں دا یقین ہے اللہ دی ذات دین والی ہے, اللہ دی ذات لین والی ہے. وَمِمَّا رَزَقْنَاهُمْ يُنْفِقُونَ. اور کیڑے متقین دی صفات نے؟ فرمایا انہاں دا ایمان ہے فرشتے نو اتردا نہیں ویکھیا, فرشتے نو نہیں ویکھیا, بلکہ تے اسی تے نبی پاک صلی اللہ علیہ وسلم نو ہی نہیں ویکھیا. لیکن ساڈا ایمان ہے فرشتہ کتاب لے کے وحی لے کر کے نبی تے آیا. متقین دی صفات دے اندر شامل ہے انہاں دا یقین ہے ایک کتاب اللہ دی طرفوں آئی ہے, اور انہاں دا اے بھی یقین ہے انہاں تو پہلیاں کتاباں بھی اللہ دی طرفوں نازل شدہ نے. اور متقین دیاں کی صفات نے جڑی میں آیا مبارکہ تلاوت کی تھی, اعدت للمتقین, متقین واسطے جنت بنائی گئی. متقین کون نے؟ فرمایا الذین ینفقون فی السراء والضراء والکاظمین الغیظ والعافین عن الناس. فرمایا متقین دی صفات کی نے؟ فرمایا خوشی ہوئے, غمی ہوئے, تنگی ہوئے, آسانی ہوئے, ہر حالت دے اندر خرچ کرنے والے نے, ہر حالت دے اندر مال و دولت نو رب دے دین تے نچھاور کرنے والے متقین نے. اور فرمایا اپنے غصے نو پی جان والے, والکاظمین الغیظ, غصہ آندا ہے تے اٹ دا جواب پتھر دے نال نہیں دیندے. فرمایا غصہ آندا ہے غصہ پی جاندے نے. والکاظمین الغیظ والعافین عن الناس, اگر کسی کولو کوئی غلطی ہو جاندی ہے تے غلطی نو معاف کر دیندے نے متقین لوگ. فرمایا اور کیڑی صفات نے؟ والذین اذا فعلوا فاحشۃ او ظلموا انفسهم ذکروا اللہ فاستغفروا لذنوبہم. مومنین اگر انہاں کولوں بے حیائی دا کم ہو جائے, کوئی گناہ ہو جائے, کوئی برا کم ہو جائے جے تو اللہ نے منع کیتا ہے, فرمایا مسلسل پھر اتے اصرار نہیں کر دے, بار بار نہیں کر دے,
بلکہ اپنے گناہ تے پشیمان ہوندے نے، اللہ دے سامنے متھے نو ٹیک دے نے، اللہ دے سامنے ہاتھ اٹھا کے اپنے گناہاں دی معافی منگن والے متقین نے۔ اللہ اکبر اللہ۔ اللہ نے جنت انہاں واسطے بنائی ہے، اے لوگ نے جنت دے مستحق لوگ۔ اگر یقین ہے رب دی جنت ہے پھر اے صفات اپنانیاں بھی ضروری نے۔ آج ساڈے اندر بدکاری کیوں عام ہوگی؟ مسلمان نام مسلمانہ والے کلمے دی شدائی نے، غلامی رسول میں موت بھی قبول ہے، پھر بھی گناہ کری جاندہ ہے، بدکاری کری جاندہ ہے، پھر بھی زانی ہے، قاتل ہے، ظالم ہے، فراڈ کردہ ہے، توکھا کردہ ہے، بے ایمانی کردہ ہے، پھر بھی لوگاں نوں توکھا دیندہ ہے۔ مسلمان دا جڑا ہے بیڑا غرق کرن تے تریا ہویا ہے۔ اے متقین دی صفات نہیں، اے متقین دی علامتہ نہیں، اے جنت دے مستحقین جڑے نے انہاں دی علامتہ نہیں۔ مستحقین جڑے جنت دے فرمایا او جڑے نے غصہ پی جاندے نے، اگر مومن تے آوے غصہ نہیں کر دے، ویلا نہیں کر دے، اللہ دی جنت دے مستحق لوگ نے۔ اور جنت کیسی ہے؟ جنت دا نقشہ کچھ قرآن دے وچوں میں تہاڈے سامنے پیش کرنا چاہنا۔ اللہ اکبر اللہ۔ کیسی جنت؟ جنتی جنت دے اندر چلے جان کے کی پروٹوکول ہوئے گا؟ ایتھے بندہ اگر کسی ٹھنڈے علاقے دے اندر جائے نا پھر کوٹ شوٹ پہن دائے، گرم علاقے دے اندر جائے ہوری صاحب رکھ دائے، جتھے بارشاں ہو رہی ہون اوتے چھتری کوئی امبریلا اپنے نال رکھ دائے، اوتے دا حساب کتاب لگان دائے۔ اسی طرح جنت دے اندر جانا ہے نا، اللہ رب العزت جنت دے شان شیان جنت دے مطابق مومنان لباس پہنائے گا۔ کیسا لباس؟ سنیے اللہ دا قرآن فرمایا بسم اللہ الرحمن الرحیم وَيُطَابَ يَطُوفُ عَلَيْهِمْ وِلْدَانٌ مُخَلَّدُونَ إِذَا رَأَيْتَهُمْ حَسِبْتَهُمْ لُؤْلُؤًا مَنْثُورًا وَإِذَا رَأَيْتَ ثَمَّ رَأَيْتَ نَعِيمًا وَمُلْكًا كَبِيرًا عَالِيَهُمْ ثِيَابُ سندس خضر واستبرق وحلوا أساور من فضة وسقاهم ربهم شرابا طهورا۔ اللہ اکبر اللہ۔ کیسی جنت؟ فرمایا جنت دے اندر جنتیاں لوگانوں لباس ریشم دا پہنایا جائے گا، ہاتھ لایا تلکن والا لباس، ریشم دا لباس، خالص ریشم دا لباس پہنایا جائے گا۔ اور جنتیاں نو فرمایا سونے دے کنگن بھی پہنائے جان گے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا مومن دا جتھوں تک پانی جاندا ہے وضو دا پانی جاندا ہے، فرمایا اوتھے تک مومنین نو کڑے پہنائے جان گے، سونے دے کنگن پہنائے جان گے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا اس کنگن دے اندر لگیا ہویا ایک موتی دنیا پر دیاں تمام قیمتاں تو، دنیا پر دیاں تمام دولتاں تو قیمتی ہے، دنیا پر دیاں تمام نعمتاں تو بہتر ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ترمذی دی حدیث موجود ہے، فرمایا اگر مومن بندہ اس سونے دا کنگن پہنے اس دنیا تے نظر ڈال دے، فرمایا اس دا حسن اس دا نور سورج دی روشنی اس طرح ختم کر دے گا جس طرح سورج تاریاں دی روشنی ختم کر دیندا ہے۔ اللہ اکبر اللہ۔ کیسی جنت ہے؟ اس جنت دے اندر سب تو پہلے بندے دی کس طرح مہمان نوازی کیتی جائے گی؟ فرمایا وَيُطَافُ عَلَيْهِمْ بِآنِيَةٍ مِّن فِضَّةٍ وَأَكْوَابٍ كَانَتْ قَوَارِيرَ مِن فِضَّةٍ قَدَّرُوهَا تَقْدِيرًا وَيُسْقَوْنَ فِيهَا كَأْسًا كَانَ مِزَاجُهَا زَنجَبِيلًا
عینن فیہا تسمى سلسبیلا. تے کتے اللہ دا قرآن اعلان کردہ ہے، فرمایا والسابقون السابقون اولئک المقربون فی جنات النعیم على سرر متقابلین یطاف علیہم بکأس من معین بیضاء لذة للشاربین لا فیہا غول ولا هم عنها ينزفون وعندهم قاصرات الطرف عین. اللہ اکبر. اللہ کیسی جنت. فرمایا او جنت جس دے اندر مومنین نو جنتیاں نو سب تو پہلا سلسبیل جیڑی ہے مشروب پہ لایا جائے گا. اس سلسبیل مشروب دے اندر پانی دے اندر زنجبیل دی امیزش کیتی جائے گی، سونڈ دی امیزش کیتی جائے گی، جس دے نال جنتی فریش ہو جان گے، جس دے نال جنتی چست ہو جان گے. اور کی کیتا جائے گا؟ ایک یہودی عالم جیڑا ہے نا نبی پاک صلی اللہ علیہ وسلم دی خدمت دے اندر آیا تے کہندا ہے میں تہانوں اللہ دا رسول منن واسطے تیار ہاں جے تسی دو سوالاں دے صحیح جواب دے دو نا. نبی پاک فرماندے نے تو نہ بھی من میں اللہ دا رسول ہاں، سوال کر جڑے سوال کرنا چاہندا ہے. پوچھدا ہے جنت دے اندر سب تو پہلا جنتیاں دی کس چیز دی مہمانی کیتی جائے گی؟ آپ نے فرمایا مچھلی دی اللہ رب العزت سب تو پہلا جنتیاں دی مہمانی کرے گا. پوچھا دوسری مہمانی کس چیز دے نال کیتی جائے گی؟ فرمایا دوسری مہمانی جنت دے اندر چردے ہوئے جڑے بیل نے، فرمایا اس نو اللہ رب العزت اس دا گوشت پن کے بروسٹ کر کے باربیکیو بنا کے پیش کیتا جائے گا. اللہ اکبر. اللہ کیڑی جنت. فرمایا والسابق واصحاب الیمین ما اصحاب الیمین فی صدر مخضود وطلح منضود وظل ممدود وماء مسکوب وفاکہۃ کثیرہ لا مقطوعۃ ولا ممنوعہ وفرش مرفوعہ انا انشأناہن انشاء. اللہ اکبر. اللہ فرمایا کیلیاں دے نال بہترین قسم دے کیلے، بہترین قسم دے انار، بہترین قسم دے انگور، اعلیٰ قسم دیاں کھجوراں، اعلیٰ قسم دے پھل تے فروٹ ہون گے. ادھر کھجوراں پیاں ہویاں نے، نال زیتون دے پھل پے ہوئے نے، نال ہی اکیلیاں دے درخت لگے ہوئے نے، نال انار تے سیباں دے باغ سجے ہوئے نے، تے کلین وچھے ہوئے نے، سونے تے چاندی دے تخت لگے ہوئے نے. فرمایا امبر دی خوشبو، کستوری دی خوشبو دے ممبر لگے ہون گے، موتی تے جواہرات دیاں کرسیاں بنیاں ہون گیاں. تے کیتے فرمایا ہوراں جیڑیاں نے جنت دیاں اللہ جیڑیاں بیویاں عطا کرے گا. اللہ اکبر. اللہ جیڑیاں بیویاں عطا کیتیاں جان گیاں. فرمایا دروازے تے کھلو کے اپنے مرداں واسطے اپنے خامداں واسطے استقبالیاں ترانے پڑھ دیاں ہون گیاں. کنی سونی جنت بنائی اللہ نے. او جنت جے دے وچ ہمیشہ جوانی، او جنت جے دے وچ ہمیشہ جوانی، جے دے وچ مچھلی دی پہلی مہمانی، جے دے وچ سونے تے چاندی دے برتن، نصیباں والے سبحان اللہ برتن. او جنت جے دے وچ زمردی زمیناں تے وچھیاں سبز رنگ کلینا تے ریشم دے تکیے لگے نے، بڑی عیش و عشرت دے دریا وگے نے. اندازہ نہ جنت دا تسی لا سکو گے
کیڑی کیڑی نعمت نو جھٹلا سکو گے. اللہ اکبر. اللہ فرمایا فَبِأَيِّ آلَاءِ رَبِّكُمَا تُكَذِّبَانِ حُورٌ مَقْصُورَاتٌ فِي الْخِيَامِ فَبِأَيِّ آلَاءِ رَبِّكُمَا تُكَذِّبَانِ. اللہ اکبر. اللہ فرمایا جنت دے اندر اللہ رب العزت جنتی شہزادیاں نو 72 عورتاں 72 بیویاں دے گا. کتنی بیویاں جی؟ 72 بیویاں اللہ رب العزت دے نال نوازے گا. 72 عورتاں دے نال جنہاں وچوں 2 جیڑیاں فرمایا اس دنیا دی ہون گیاں. اور فرمایا اللہ رب العزت انا انشأناہن انشاء. انہاں عورتاں نو دوبارہ تخلیق کرے گا, دوبارہ بنائے گا, اور انہاں دا حسن جیڑا ہے انہاں حوراں دے نالوں بھی زیادہ ہوئے گا, اور انہاں نو جنت دیاں حوراں دا اللہ رب العزت سردار بنا دے گا. اللہ اکبر. اللہ کیوں بھی ایسی جنت ملنی چاہیے کہ نہیں ملنی چاہیے؟ جنہ دا ایمان ہے ملنی چاہیے کہ نہیں ملنی چاہیے؟ اللہ اکبر. اللہ فرمایا انا انشأناہن انشاء. اللہ رب العزت انہاں نو دوبارہ تخلیق کرے گا, دوبارہ بنائے گا. فرمایا جنتی عورت جنتی حور اس دنیا دے اوتے اپنے ڈبٹے دی جھلک ڈال دے. فرمایا مشرق و مغرب دے درمیان ہر چیز روشن کر دے. اللہ اکبر. اللہ کسی نے خوشبو لگائی ہوئے نا تے بندہ بار بار وہ پیچھے ویکھدا یار کیا کمال خوشبو لگائی ہے اس بندے نے, اور چومن نو دل کردا بندے دا جنے اچھی خوشبو لگائی ہوئے. فرمایا جنت دی حور فرمایا اس دنیا تے نظر ڈال دے, فرمایا ساری خلا ساری زمین خوشبودار ہو جائے. اللہ اکبر. اللہ ترمذی کی روایت ہے. فرمایا ساری خلا ساری زمین ساری کائنات ایک حور دا اتنا کمال ہے. اللہ رب العزت نے اتنی سونیاں حورا بنائیاں ساڈے واسطے. اللہ اکبر. اللہ کنا واسطے؟ جنہ دے اندر متقین والیاں صفات پائیاں جاندیاں نے. پہلے اپنے اندر وہ صفات اختیار کرن دی, صفات دا انہاں نو اپنے اندر معمول بنان دی, انہاں تے عمل پیرا ہون دی گل کرنی چاہیے. پہلے انہاں تے عمل پیرا ہونا چاہیے, پھر جا کے اسی رب دی جنت دے مستحق بن سکتے ہیں. اللہ اکبر. اللہ رب دا قرآن کی بیان کردا ہے. فرمایا وَيَطُوفُ عَلَيْهِمْ وِلْدَانٌ مُخَلَّدُونَ وَيَطُوفُ عَلَيْهِمْ وِلْدَانٌ مُخَلَّدُونَ إِذَا رَأَيْتَهُمْ حَسِبْتَهُمْ لُؤْلُؤًا مَنْثُورًا. چھوٹے چھوٹے فرمایا ہیریاں تے موتیاں دی طرح چمکن والے چھوٹے چھوٹے بیٹے چھوٹے چھوٹے بچے جڑے فرمایا تو ہڈے خادم ہون گے. بندہ خواہش کرے گا میں پھل کھاواں, فرمایا خواہش اجے کرے گا میں سیب کھاواں. سیب جڑا ہے لتھ کے کٹ کے تھالی دے وچ سج کے او دے سامنے خود دیا جائے گا. ایسی جنت اللہ رب العزت نے بنائی ہے, ایسی جنت اللہ رب العزت نے اپنے بندیاں واسطے تیار کیتی ہے. تے نبی دا شوق بھی سی جنت حاصل کرن دا. اللہ اکبر. اللہ صحابہ دے واقعات تے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے واقعات تو ہاڈے سامنے رکھنا چاہندا وا. نبی پاک صلی اللہ علیہ وسلم ایک دن اپنے حجرے دے اندر بیٹھے ہوئے نے تے حضرت عمر رضی اللہ تعالی عنہ حجرے دے اندر آئے تے کی ویکھدے نے آپ نے ایک تہبند بنی ہے, ازار بنی ہے, توتی بنی ہوئی ہے تے سامنے تھوڑے جے ایک بننے جو پے ہوئے نے, ایک بننے تھوڑے جے جڑے پتے پے ہوئے نے. کھجور دی چٹائی تے آپ تشریف فرمانے. حضرت عمر رضی اللہ تعالی عنہ منظر ویکھ دے نے تے رونا شروع کر دیندے نے, زارو کی تار رون لگ جاندے نے. آپ صلی اللہ علیہ وسلم پوچھدے نے ما یبکی کا یا ابن الخطاب, اے عمر رون دیا کی وجہ نے, کیڑی چیز تینوں رون تے مجبور کر دیے؟ فرمایا اللہ دے رسول کیسر و کسرا دے بادشاہ اعلیٰ قسم دے لباس پہننے والے, اعلیٰ قسم دا کھانا کھان والے, پروٹوکول بڑا انہاں دا, تے تسی دونوں جہاناں دے سردار. وما ارسلناک الا رحمۃ للعالمین.
اللہ اکبر اللہ دونوں جہاناں دے سردار نبی تہاڈا اے حال ہے تے آپ فرماندے نے یا عمر اما ترضا اما ترضا اما ترضا ان تقول لنا الآخرہ ولہم الدنیا. اے عمر کیا تو رب دی اس ونڈ تے راضی نہیں؟ کیا تو رب دی اس تقسیم تے راضی نہیں؟ اللہ نے انہاں نو دنیا دتی ہے تے سانو اللہ رب العزت نے جنت عطا کرنی ہے. اللہ اکبر اللہ. اللہ رب العزت نے سانو جنت دینی ہے. دنیا دیا تکلیفاں جے دے ذہن دے اندر جنت ہوئے اٹھ دیاں بیٹھ دیاں سون دیاں جاگ دیاں پھر دیاں ہر جگہ او دے ذہن دے اندر اس دے دل دے اندر اگر جنت جیڑی ہے او دا نقشہ چھا جائے وہ کدی گناہ نہیں کرے گا, کدی بدکاری نہیں کرے گا, زنا نہیں کرے گا, سوشل میڈیا تے اپنی گندیاں تصویراں اپلوڈ نہیں کرے گا, اپنے آپ نو بدکاری دے اندر مرتکب نہیں ہوئے گا. ایسا بندہ اللہ دا نیک بن جائے گا. وجہ کیے اج زانی کا تو پیدا ہو رہے نے, قاتل کا تو پیدا ہو رہے نے, مسلمان دا دشمن بن چکے آئے. کی وجہ ہے؟ رب دی جنت دا نقشہ, رب دی جنت دا شوق نہیں رہا. صحابہ کرام دا شوق کی سی. اللہ اکبر اللہ. نبی پاک صلی اللہ علیہ وسلم دے ایک صحابی انس بن نضر رضی اللہ تعالی عنہ, بخاری دی روایت ہے. انس رضی اللہ تعالیٰ نے ایک آپ دے خادم نے, ایک انس بن نضر نے جڑے آپ دے چچا سی حضرت انس بن مالک دے, چچا دا نام بھی انس ہے تے پتیجے دا نام بھی انس ہے. نبی پاک صلی اللہ علیہ وسلم غزوہ بدر دے موقع تے گئے جدوں انس بن نضر رضی اللہ تعالیٰ عنہ جا نہ سکے تے انس بن نضر نے اگے تو ارادہ کر لیا, تہیہ کر لیا, اگے جدوں بھی جنگ دا موقع ملے گا میں ضرور شرکت کراں گا. جنگ احد دا موقع آ گیا. کفار جڑے نے بدر دا بدلہ لین واسطے انہاں دے جڑے 70 مارے گئے او دا بدلہ لین واسطے میدان احد دے قریب انہاں پڑاؤ کیتا. صحابہ کرام نبی پاک صلی اللہ علیہ وسلم نے بھی ارادہ کیتا آپ اپنی مختصر جی جماعت نو لے کے احد دے قریب پڑاؤ کر دینے تے انس بن نضر اجے پیچھے نے. انس بن نضر جڑے صحابہ کرام اچانک جڑی یہ بگدڑ مچ جاندی ہے, صحابہ کرام پیچھے ہٹنا شروع ہو جاندے نے. عارضی طور تے دشمن دا غلبہ آ چکیا ہے تے صحابہ کرام مدینے نو آ رہے نے تے انس بن نضر ہجے مدینے تو میدان احد دی طرف آ رہے نے تے ایک صحابی انس بن نضر نو کہندا ہے اے انس کدھر جا رہا ہے؟ اگر اگے تے دشمن ہے, اگے تے تلواراں نے, اگے دشمن غالب آ چکیا ہے. انس بن نضر نے بڑا سونا جواب دیتا, میں چاہتا ہاں اینو تسی اپنے ذہن تے نقش کر لو, ایدا تمیز بنا لو. کہندے نے انی لا اجد ریح الجنہ, انی لا اجد ریح الجنہ, انی لا اجد ریح الجنہ. او مینوں پیچھے جان دا نہ کہہ, مینوں اگے جان دے. مینوں احد پہاڑ والوں جنت دے غلے آ رہے نے, جنت دیاں خوشبوواں آ رہیاں نے. جنگ دے میدان اندر جاندے نے, دشمن نو جہنم واصل کردے نے تے شہید ہو جاندے نے تے جنت دے حقدار بن جاندے نے. صحابہ کرام دا شوق کیوں نہ کہندا جاواں. صحابہ کرام دے بارے کسی شاعر نے بڑے اچھے جملے کہے, او جنت جے دے وچ ہمیشہ جوانی, جے دے وچ مچھلی دی پہلی مہمانی. اللہ اکبر اللہ. صحابہ کرام حضرت عمر رضی اللہ تعالی عنہ آپ دے بڑے جڑے نے صحابہ متبعین دے وچوں حضرت عمر رضی اللہ تعالی عنہ جڑے نے احد دا بدر دا موقع ہے. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا قوموا الی جنت ارضها السماوات والارض, فرمایا اس جنت دی جانب کھڑے ہو جاؤ, اس جنت دی جانب دوڑ لگاؤ نا. قوموا الی جنت ارضها السماوات والارض, فرمایا جس دی چوڑائی آسمان و زمین دی وسعت دے برابر ہے. اللہ اکبر اللہ. تے جڑے عمر رضی اللہ تعالیٰ عنہ کہندے نے اے اللہ دے رسول, یا رسول اللہ, واقعتاً جڑی جنت دی چوڑائی آسمان و زمین دی وسعت دے برابر ہے,
آپ نے فرمایا واقعتاً تے حضرت عمیر رضی اللہ تعالی عنہ کہندے نے واہ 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 حضرت نبی پاک صلی اللہ علیہ وسلم نے استفسار کیتا پوچھیا واہ واہ کیوں کر دیں فرمایا اللہ دے رسول میری بھی خواہش ہے میں لڑدا لڑدا شہید ہو جاواں اللہ دی جنت دا وارث بن جاواں حضرت عمیر رضی اللہ تعالی عنہ دے الفاظ سنے نے انس میں حضرت عمیر رضی اللہ تعالی عنہ فرمایا اے عمیر تو واقعہ جنگ دے اندر لڑدا لڑدا شہید ہو جائیں گا اور رب دی جنت دا وارث بن جائیں گا حضرت عمیر رضی اللہ تعالی عنہ میدان دے اندر نکل دے نے شہید ہو جاندے نے میں واقعہ جڑا بیان کرنا چاہندا جدو انہاں نوں پتہ لگیا نا نال تھوڑی جی کھجورا کھان لگ گئے آپ دی خبر سنیے کھجورا کھانیاں شروع کر دیتیاں نے ادھر میدان دا جنگ گرم ہے میدان دے اندر جنگ ہو رہی ہے حضرت عمیر نے کھجورا کھا رہے نے اچانک خیال آیا میں کھجورا کیوں نہ جنت دے اندر جا کے کھاواں کتے جنت اندر جان دے اندر تخیر نہ ہو جائے کتے میں جاندیاں جاندیاں لیٹ نہ ہو جاواں اوتھے کھجورا سٹیاں نے اوتھے کھجوراں دا جڑا تھیلا پایا ہویا اوتھے سٹ دے نے میدان جہاد اندر جاندے نے شہید ہو جاندے نے اور جنت دے حقدار بن جاندے نے صحابہ کرام دے کیا کہنے ایویں نہیں اللہ رب العزت نے انہاں دے ایمان نو معیار بنایا فرمایا فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدِ اهْتَدَوْا وَإِنْ تَوَلَّوْا فَإِنَّمَا هُمْ فِي شِقَاقٍ اللہ اکبر اللہ صحابہ دیتیاں نے جانا اونا دیتیاں نے جانا نال مال دیتے نے تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے صحابہ دیتیاں نے جانا اونا دیتیاں نے جانا اونا دیتیاں نے جانا نال مال دیتے نے تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے اوے حبشی نو ویکھ لو حبشی نو ویکھ لو ذرا نہیں سی ڈولیا حبشی نو ویکھ لو ذرا نہیں سی ڈولیا بل دے انگاریاں تے ہولی نہیں سی بولیا کیویں سانو کیویں مینوں کیویں تانوں حوصلے بلال دیتے نے تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے اللہ اکبر اللہ نبی پاک دے صحابہ دے اندر جنت دا کتنا شوق ہے عمر بن سلمہ بنو سلمہ دے سردار نے لیکن لت تو معذور نے آپ دے 4 بیٹے شیرہ وانگو جوان نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ہر موقع تے حفاظت کرنے والے بدر دا موقع آیا نبی پاک صلی اللہ علیہ وسلم نے صحابہ دے نال جنگ دا مشورہ کیتا جنگ دی تیاری ہوئی بندے بھی جڑے طے ہو کے جڑے جانے نے تے عمر بن سلمہ کہندے نے اللہ دے رسول میری بھی خواہش ہے میں بھی جنگ دے اندر شریک ہوواں ٹانگ تو لت تو معذور دے پھر بھی کتنی بڑی خواہش ہے اج اسی صحیح جوان ہٹے کٹے 5-6-7 فٹ دا قد ہے لیکن اس دے باوجود اسی فجر دی نماز پڑھنے واسطے ٹائم تے تیار نہیں اس صحابی دی تڑپ دیکھیے اے بھی نہیں اللہ رب العزت نے انہاں دے ایمان نو معیار بنایا انہاں دی قربانی ہے انہاں دا جذبہ جہاد ہے جذبہ نماز ہے ہر موقع دے اوتے نبی پاک صلی اللہ علیہ وسلم واسطے اپنا تن من دن اپنا مال اپنی جان اپنی اولاد سب کچھ وقف کر دیتا اللہ اکبر اللہ عمر بن سلمہ نے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے سامنے خواہش دا اظہار کیتا بیٹے کہندے نے اے ابو جی تہانوں جان دیاں لوڑا کوئی نہیں اسی جو ہیں شہید ہون واسطے اسی جو ہیں کٹن واسطے اللہ اکبر اللہ تے جان دا ارادہ ترک کر دیتا ہے پھر احد دا موقع آیا پھر جڑے نے اپنی دل دی خواہش تے کنٹرول نہ کر سکے تے اپنے بیٹیاں نو کہندے نے میرا دل کردا ہے میں بھی میدان جہاد دے اندر جاواں میں بھی اللہ دے دین واسطے اپنی جان نو وقف کر دواں اللہ اکبر اللہ میدان جہاد دے اندر جان دی خواہش دا اظہار کیتا بیٹیاں نے پھر انکار کیتا تے ہن اپنے آپ تے کنٹرول نہ رہ سکیا تے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی خدمت دے اندر آئے تے اپنا جڑی خواہش دا اظہار کیتا نبی پاک فرماندے نے صلی اللہ علیہ وسلم
اے عمر تیرا عذر تے اللہ دے قرآن دے اندر موجود ہے، تینوں کی لوڑا ہے جہاد دے اندر جان دیاں تو ٹانگ لات تو بھی معذور ہے۔ اے عمر کر بینا تیرے بیٹے ہے گے نہیں، لیکن جڑے نے بار بار اصرار کر دینے، آپ نے بیٹیاں نو بلایا، آپ نے بیٹیاں نو کیا اگر تہاڈا باپ بار بار اصرار کر دے تسی جان تو نہ روکو۔ عمر بن سلمہ رضی اللہ تعالی عنہ میدان جہاد دے اندر جاندے نے تے اوتھے دشمناں نو جہنم واصل کر دے اوتھے شہید ہو جاندے نے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا کأنی انظر میں ویکھدا پیاں واں اللہ رب العزت نے عمر دی لت دا لنگڑا پن ختم کر دیتا ہے تے عمر جڑا ہے جنت دیاں سیڑھیاں چڑھدا جا رہا ہے۔ اللہ اکبر اللہ، اے فضیلت صحابہ کرام دی، اے جنت دا شوق، اے جنت دی تڑپ، اے جنت دی طلب صحابہ کرام دے اندر۔ جنگ حنین دا موقع نبی پاک صلی اللہ علیہ وسلم اپنے صحابہ دے نال خندق کھودے پے نے، 10,000 دا لشکر اس مسجد دے اندر مسا تو مسا کوئی 1000 بندہ آ جائے گا۔ 10,000 دا لشکر ایک نام ہے، مشرکین عیسائی سارے کافر اور یہودی آپ دے خلاف پروپیگنڈا کیتا، سارے اکٹھے ہو کے آگے 10,000 دا لشکر آیا۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم خندق کھودے پہنے تے نال ایک صحابی جڑا آپ دے کول آیا، اپنے پیٹ تو کپڑا اٹھایا تے کہندا ہے اللہ دے رسول ویکھو نا ساڈی بھوک دے نال کی حالت ہے، اسی پتھر بنن تے مجبور ہو گئے ہاں۔ تے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اپنے بطن مبارک تو کپڑا اٹھا کے وکھایا تے آپ نے 2 پتھر بننے ہوئے سی اور فرمایا اللہم لا عیش الا عیش الآخرہ فاغفر للانصار والمہاجرہ۔ فرمایا اللہ ساڑھے انصار نو بھی معاف فرما، مہاجرین نو بھی معاف فرما۔ اے اللہ سی جان دے ہاں دنیا دی زندگی کوئی زندگی نہیں، دنیا دی زندگی ختم ہو جانی ہے۔ اے اللہ بیکو نا صحابہ کرام دا جنت دا شوق، دنیا دیاں تکلیفہ برداشت کیتیاں، دنیا دیاں مصیبتہ برداشت کیتیاں، دنیا دے رنج و غم برداشت کیتے، ہر تکلیف برداشت کیتی کہ دے واسطے رب دی رضا واسطے، رب دی جنت نو حاصل کرنے واسطے کسے چیز دی پرواہ نہیں کیتی۔ ایک اور عورت دا واقعہ سناواں، اس عورت دا نام نہیں حدیث دے اندر دسیا گیا، حضرت ابن عباس رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے حضرت عطا تابی قریب بیٹھے ہوئے نے، کہندے نے کیا تینوں میں ایک عورت نہ دکھاواں جڑی دنیا تے چل دی پھر دی جنتی ہے، جس دے بارے اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم نے بشارت دیتی ہوئی۔ دکھائی عورت کالا رنگ عورت دا، حبشی عورت سی۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم سارا واقعہ دسیا، کہندے نے اے عورت جیڑی ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی خدمت اندر آئی ہے، خدمت اندر آ کے عرض کر دیئے اے اللہ دے رسول مینوں مرغی دا دورہ پیندا ہے تے جدوں مینوں مرغی دا دورہ پیندا ہے میرے کپڑے جڑے نے اگے پیچھے ہو جاندے نے، جسم دے اعضاء نظراں لگ جاندے نے، میرے واسطے دعا کر دو نا اللہ مینوں شفاواں عطا کر دے۔ تے آپ فرماندے نے ان شئتی دعوت لک و ان شئتی صبرتی ولکل جنہ و ان صبرتی ولکل جنہ۔ فرمایا اے عورت اگر تو چاہتی ہے میں تیرے واسطے دعا کر دینا، لیکن اگر تو صبر کر لے اس بیماری تے صبر کر لے میں گارنٹی دینا اللہ رب العزت تینوں جنت دے اندر محل عطا کرے گا، تینوں جنت دا مالک بنا دے گا۔ اللہ اکبر اللہ۔ اس عورت نے پھر کی جواب دیتا؟ عورت کہندی ہے اللہ دے رسول ایک طرف بیماری دی دعا، ایک طرف جنت دا حقدار ہونا۔ اے اللہ دے رسول میں بیماری، میں تکلیف، میں مصیبت برداشت کرنے واسطے تیار ہاں، میں جنت دی حقدار بننا چاہندی۔ دیکھو صحابہ کرام دی طلب کی ہے، جنہاں نو یقین ہو گیا اس کائنات نو بنان والی کوئی ذات ہے، یہ ایویں کائنات نہیں چلتی پئی،
اتنے موٹر سائیکل جی پیٹرول تو بغیر نہیں چلتی. یہ سورج کیویں نکل آتا ہے, یہ چند کیویں نکل آتا ہے, یہ زمین آسمان دا نظام کیویں چلتا پیا ہے, یہ دن کیویں نکلتا ہے, یہ رات کیویں نکلتی ہے. بندہ غور کرتا ہے, پھر بندے نو یقین آتا ہے اس کائنات نو بناون والا کوئی ہے, اور اس نے جنت بھی بنائی ہے جہنم بھی بنائی ہے. صحابہ کرام نو پتہ لگ گیا سی, انہوں نے پھر جنت دی تیاری کی تھی جس طرح تیاری کرن دا حق ہے. اللہ اکبر اللہ. اے نبی دے صحابہ جنہاں نے اپنا تن من دن جان مال سب کچھ جڑا ہے قربان کر دیتا. اللہ اکبر اللہ. تے اللہ دا قرآن بھی بیان کرنا ہے, فرمایا وسارعوا الی مغفرۃ من ربکم وجنۃ عرضها السماوات والارض. کیوں نہ میں اللہ دیاں تعریفاں کردا جاواں. خالقا تیریاں نے سب مہربانیاں, رازقا تیریاں نے سب مہربانیاں. مولا تیری شان نو ویکھا, مولا تیری شان نو ویکھا, جو کدا کل جہان نو ویکھا. دن تو جنہ جانا دتیاں, علی عمر عثمان نو ویکھا. شان نبی دیاں بیویاں دا اللہ تیرے قرآن چ ویکھا. مومنہ دیاں ماواں نے مومنہ دیاں ماواں نے جنت دیاں اورانیاں. خالقا تیریاں نے سب مہربانیاں. جنت دا شوق اپنے دل دے اندر پیدا کیجئے. دنیا دی زندگی بڑی عارضی زندگی ہے, اس تو دنیا تو ہر کسی نے چلے جانا ہے. یہ دنیا امتحانی سینٹر ہے, یہ ویٹنگ روم ہے. یہ اللہ رب العزت نے فرمایا لیبلوکم ایکم احسن عملا. یہ دنیا میں اس لیے بنائی ہے تاکہ کھرے اور کھوٹے دا فرق واضح ہو جائے, پتہ لگ جائے عملی طور سے کون اللہ دا بندہ ہے, کون رحمانی ہے, کون شیطانی ہے, کیڑا رحمان دا بندہ ہے, کیڑا شیطان دا بندہ ہے, کیڑا رحمان دی گل بندہ ہے, کیڑا شیطان دی گل ماندا ہے. تاکہ کھرے کھوٹے دا اتھے جڑا امتیاز ہو جائے, اس دے اندر فرق ہو جائے, واضح ہو جائے. یہ دنیا جیڑی یہ ویٹنگ روم ہے, امتحانی سینٹر ہے, بڑی جلدی آواز پہ جانی ہے اور اسی آخر دی سفر دی طرف روانہ ہو جانا ہے. اگر میں تہانوں دسانا کہ اگر تسی ایمان دی تازگی چاہندے ہو, اگر تسی دل دا سکون, جسم دی راحت چاہندے ہو, اپنی روح نو سکون دینا چاہندے ہو, اور چاہندے ہو کہ جڑی 60 سال دی 70 سال دی 40 سال دی زندگی اچھی گزر جائے, سونی گزر جائے, تے آگاہ ہو جاؤ جڑا بندہ دنیا تے دنیا واسطے جیندا ہے نا, وہ پاویں سونے تے چاندی دے چمچے اندر بھی کھا لوے پھر بھی اس نو سکون نصیب نہیں ہو سکتا. تے جڑا بندہ دنیا تے اپنے آخرت لئی پورا کردا ہے, او دا وجود, او دا جسم دنیا تے موجود ہے, لیکن اس دیاں او دیاں نگاہاں دل دیاں او دیاں نگاہاں جڑیاں اللہ دی جنت تے لگیاں ہویاں نے, اللہ دی جنت تے ٹکیاں ہویاں نے. اللہ فرماندے نے میں ایسے بندے دی مشکلات دے اندر, مصیبتہ دے اندر, رنج اندر, غم اندر, ہم اندر, فرمایا ایسی لذت رکھ دیندا واں جیڑی لذت فرمایا بادشاہاں نو محلات دے اندر بھی نصیب نہیں ہوندی. اس لیے سانو چاہیے اسی اپنے دل دے اندر خشیت الہی, جدو ساری دنیا سو جاندی ہے, اسی اپنے اکھاں دے اندر خشیت الہی دا سرما پا کے اللہ دے سامنے کھڑے ہو جائیے, اللہ دے کولوں اپنے گناہاں دی معافی منگیے. فرمایا ینزل ربنا تبارک و تعالی كل ليلة إلى السماء الدنيا حين يبقى ثلث الليل الآخر فيقول من يدعوني فأستغفر له من يدعوني فأستجيب له ومن يستغفرني فأغفر له فلا يزال كذلك حتى يضيء الفجر. بخاری مسلم دی روایت ہے. سردیاں دے دن, سردیاں دیاں راتاں نے, بڑیاں راتاں نے, سانو چاہیے کیے رات نو اٹھ کے تہجد پڑھیے, رب دے سامنے گڑ گڑائیے, اپنے گناہاں دی معافی منگیے, رب دے سامنے متھا ٹیکیے. فرمایا اللہ رب العزت ہر روز فرمایا جدو رات دا 1/3 حصہ گزر جاندا ہے, فرمایا اللہ رب العزت آسمان دنیا تے آندے نے اور آواز لگاندے نے, صدا لگاندے نے کی من یدعونی فاستجیب لہ, کون ہے میرے کو دعا کرنے والا, کون ہے میرے سامنے ہاتھ پھیلان والا, میں او دی مرضی دے مطابق, او دی خواہش دے مطابق اس نو عطا کر دوں.
یہ قبولیت دی گھڑیاں سانو پتہ بھی ہے، پھر اسی کہندے اللہ سندا نہیں. میں یدعونی، اٹھو تہجد ٹائم اللہ کو منگو. فرمایا کون ہے میرے کو منگن والا، سوال کرنے والا، میرا سوالی، میرے اگے جھکن والا، مینوں اپنا داتا، مشکل کشا، حاجت روا، بگڑیاں بناون والا، ڈبیا تارن والا، منن والا. مینوں فرمایا کون ہے میرے کو منگن والا، میں اس نو عطا کر دواں. وَمَن يَسْتَغْفِرُنِي فَأَغْفِرَ لَهُ، کون ہے میرے کو اپنی گناہاں دی بخشش منگن والا، میرے در تے اپنے گناہاں دی پن لے کر کے آئے. فرمایا میں اس دی گناہاں دے اوتے اپنی رحمت دی چادر پا کے اس گناہاں نو نیکی دے اندر تبدیل کر دواں گا. فرمایا فجر تک اللہ رب العزت جڑا ہے انج صدا لگاندے رہندے نے، انج آواز لگاندے رہندے نے، ایتھوں تک کہ فجر طلوع ہو جاندی ہے. اور زیادہ تو زیادہ جمعے دا دن نے، جمعے والے دن نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا فَإِنَّ أُمَّتِي حَيْثُ كُنْتُمْ يُبَلِّغُونِي مِنْ أُمَّتِي السَّلَامِ، فرمایا میرے کول میری امت دا سلام درود پہنچایا جاندا ہے، میں اس دے سلام دا، اس دے درود دا جواب دیندا واں، اس دے واسطے دعاواں کردا. یہ صحیح روایت ہے، ترمذی دے اندر، نسائی دے اندر موجود روایت. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا جڑا بندہ جمعے دے دن میرے تے درود پڑھدا ہے او دا درود میرے تے پیش کیتا جاندا ہے. وہ جی کی کیفیت کس طرح پیش کیتا جاندا، اسی انہاں گلاں دے اندر نہیں وڑدے، ساڈا کام نہیں اسی ایک کیفیت بیان کریے، لیکن سانو یقین ہے نبی نے جو فرمایا حق فرمایا، سچ فرمایا، بجا فرمایا، اس لیے سانو زیادہ تو زیادہ درود پڑھنا چاہیے. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا اگر بندہ درود اپنا معمول بنا لے، درود ہی پڑھے، دعا نہ کرے اپنے واسطے دعا نہ کرے بلکہ درود پڑھے، فرمایا اذن تکفا ہمک وَيُغْفَرُ لَكَ ذَنْبُكَ، فرمایا اے ابی بن کعب اللہ رب العزت تیرے سارے غماں نو ختم کر دے گا، خوشیاں دے اندر تبدیل کر دے گا اور تیرے سارے گناہاں نو بھی معاف کر دے گا. آخر تے میں شکر گزار ہاں ملک عبدالرشید دا، اپنے محسن دا شکر نہ ادا کرنا اے بھی بخیلی ہے نہ قدری ہے. فرمایا من لم یشکر الناس لم یشکر اللہ، جڑا بندیاں دا شکر نہیں ادا کر دو اللہ دا شکر گزار بھی نہیں ہو سکدا. میں ملک عبدالرشید صاحب دا جنہ دی وساطت دے نال مینوں اتنے جمعہ پڑھان دا موقع ملیا، اللہ رب العزت کو دعا ہے اللہ رب العزت اپنی استطاعت دے مطابق، اپنی طاقت دے مطابق انہاں نوں اس دا بہتر بدلہ عطا فرمائے، صحت والی، عافیت والی، ایمان والی زندگی عطا فرمائے. اللہ رب العزت ساڈے سارے اس جگہ تے مل بیٹھنا، جمعہ پڑھنا پڑھانا قبول و منظور فرمائے. وآخر دعوایا ان الحمد للہ رب العالمین.